میرا ناں جیجا تے میرے پیو دا ناں رحیم بخش آ، ماں میری دا ناں چراغ بی بی۔ بھین میری دا اک دا حمیدہ، اک دا شیدہ، اک ناں نیہا، اک ناں شریحہ۔ بھرا میرے رمضان، لال، عزیز، اوہ تنے فوت ہو گئے نیں۔ عمر میری ہوؤ خورے 70 سال ہووے گی یا 80 ہووے گی۔ پیو ساڈا جنا چر جیندا رہیا، مگر لگا رہیا، لاہور جا، اوتھے جا، اوتھے جا، ساڈی دھی رہ گئی، ساڈی دھی رہ گئی ہیگی۔ وڈی آ گئی سال پچھوں، تے اوہ نہیں آئی۔ ماں ساڈی میرا تے میرے ویر دا ویاہ کر کے تے فوت ہو گئی۔ کوٹ رادھے کشن رہنے آں اسیں۔ پچھلا پنڈ ساڈا دھولکا اے، امبرسر دا ضلع، کول کھرتیاں، چھجل ونڈی، اک مغلاں دا پنڈ وجدا، اینا وی نہیں پتا۔ مسلمان تھوڑے سی، ہندو زیادہ سی اوتھے۔ میری بھین سی اوتھے، شیدہ رہ گئی آ، تے پر اوہ مر کھپ گئی ہونی آ، اوہ ہوندی تے ہن اوہدا پتا لگ جانا سی ویرے۔ اوہ پچھلے وقتاں دے وچ اوہ شہر چ رہندی سی بٹالے۔ اسیں دھولکے رہنے ہاں تے اوہ بٹالے اک میرا تایا رہندا سی تے اوہدے کول اوہ رہندی ہوندی سیگی۔ میتھوں وڈی سی۔ وڈھ پھٹ ہوئی راہ دے وچ نا، جدوں بٹالیوں اسیں ترے آں تے راہ چ وڈھ پھٹ ہوئی نا، تے اودوں بڑی دنیا دی تباہی لتھی سی۔ میرے پیو دی لت تے برچھی ماری سی، میرے بھرا دے سر دے وچ برچھی ماری سی اوہناں نے، تے بڑی مشکل نال اسیں بچ کے تے آئے سی۔ اسیں جیہڑے اسیں جی ساں نا، ستیں دنیں اسیں ادھے جی نال رلے ساں، ادھے ای اک پاسے تے ادھے ای اک پاسے ساں۔ نارووال آن کے تے فیر اسیں سارے جی اکٹھے ہوئے اوتھے۔ تایا ساڈا مر گیا سی راہ چ ای۔ جدوں وڈھ پھٹ ہوئی آ نا، اوہنے تن سوکھ میرے مارے سی، تن ڈانگ نال ای، تے اوہناں نے اٹھ اوہناں نوں بندوقاں نوں گولیاں ماریاں سی تے تایا ساڈا مر گیا سی، جوان بڑا سی۔ تائی دی اولاد ای کوئی نہیں سی ویرے ہیگی، بھین لئی سی اوہناں ساڈے کولوں۔ ساریاں توں وڈی سی اوہ۔ شہیداں دی عمر 10 سال ہیگی سی جدوں اسیں اجڑ کے آئے آں تے۔ شکل اوہدی ساڈے ورگی سی۔ سمجھ نہ گل دی لگی، کدھر کوئی گیا، کدھر کوئی آیا۔ جدوں اوہناں گولیاں چلائیاں، اودوں تے ماواں پت نہیں سانبھے، اپنی جان دی آئی وی بھجو جدھر نوں بھجیا جاندا کسے نوں۔ بھین آ ساڈی، سانوں ملے، اسیں پچھان لاں گے اک دوجے نوں، اسیں آپے ای مل پینا۔ شہیداں دا نہیں پتا لگا کوئی۔ ایہو فیر آہندے رہے وی اوہ مر گئی ہونی آ، جے جیندی ہوندی تے آ جاندی، مر گئی ہونی۔ اوہ تے ہوشیار بڑی سیگی۔ 75 سال ہو گئے نیں سانوں لبھدیاں نوں تے نہیں لبھی اودوں دی۔ ماں پیو ساڈا لبھدا لبھدا ای مر کھپ گیا وچارے۔ اسیں پنج بھیناں ہاں تے تن بھرا ساں۔ ایس ویلے ہن دو بھیناں سی ہیگیاں، بھرا وی تنے فوت ہو گئے نیں تے بھیناں وی تن مر گئیاں۔ پہلاں اسیں کلارک آباد رہے مہینہ کو۔ ایتھوں 3 کو میل ہیگا، اوتھے ساڈے ماں دے نانکے سی۔ تے فیر اسیں ویرا ایتھے کوٹ رادھے کشن جیوں آن کے بیٹھے، فیر اسیں ایتھے ای رہے آں، اسیں نہیں کتے گئے۔